السلام علیکم، کی حال میرے سب پیارے دوستاں دا؟ امید کرنا جناب تسی سارے بالکل ٹھیک ٹھاک ہوو گے، اور میں وی اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اور بہت شکریہ انہاں دوستاں دا جیہڑے ویڈیو ویکھدے ہو، لائک کردے ہو، پسند کردے ہو۔ تے اسی وی جناب کوشش کر رہے ہاں جتنا کو ہو سکدا تہانوں سویڈن دے بارے وکھا رہے ہاں ویڈیو اور انفارمیشن جتنی کو سانوں مل رہی ہے، او وی تہاڈے تک پہنچا رہے ہاں۔ تے لو جناب، آونے ہاں ویڈیو دی طرف۔ اور میں جناب اس ٹائم جس ملک وچ ہاں، سویڈن، اے سویڈن شمالی یورپ دا اک ملک ہے اور ایہدے ہر پاسے سمندر ہی سمندر ہے۔ اور اے جس جگہ تے میں کھڑے ہاں، تہانوں نظر آ رہیا پچھے وی جھیل ہے۔ اور تقریباً سویڈن دے ہر پاسے، ہر مثلاً کونے کونے تے زیادہ جھیلاں تے جنگل ہے، اور بہت وڈے وڈے جنگل نے۔ اور اکثر اسی ویکھیا ہے، میں ویڈیو وی پچھے جاؤ گے تسی، انہاں چ میں کافی ہرنیاں، خرگوش نے، او وی جناب پھر رہے نے انہاں دے وچ ہی۔ اور سویڈن دے جناب مغرب دی طرف ہے ناروے اور شمال مشرق دی طرف ہے فن لینڈ۔ اور سمندر دے اک لمبے پل توں نا جناب رستہ جاندا ڈنمارک دا۔ اور میں گیا وی ہاں ڈنمارک، کیونکہ 2015 چ میں آیا سی سویڈن وچ، تے میں پنجاں چھیاں ملکاں دے وچ اسی بائی روڈ گئے سی، تے کافی سفر بن گیا سی، کیونکہ 7000 کلومیٹر بندا سی۔ تے 7000 کلومیٹر دا ناں لے چھڑی دا، تے گڈی تے طے کرنا ہووے تے او ڈھیر سارا سفر بن جاندا ہے۔ تے لو جناب، آونے اپنے اصل موضوع دی طرف۔ کرونا وائرس تے تہانوں پتہ ہے بڑی بھیڑی وبا سارے ملکاں چ تقریباً پھیلی ہوئی ہے اور ساریاں نوں اوہنے اپنی لپیٹ وچ لیا ہے، کیونکہ جس جگہ، جس ملک وچ، ہر جگہ تے تقریباً اس وبا نال کاروبار ٹھپ ہو کے رہ گئے نے، فیکٹریاں کے تقریباً سارا نظام کہہ لو کہ درہم برہم ہو گیا ہے۔ اور بچیا سی اگر تے سویڈن سی بچیا اس وبا دے نال۔ بچیا نہیں سی، خیر کافی اتھے وی ہلاکتاں ہوئیاں نے اور کافی کے نال دا کیسز آئے نے سامنے۔ بہرحال کہہ لو، بہرحال سب توں نا گھٹ سویڈن وچ سی ایہہ کیس تے ہلاکتاں۔ اور فائنلی جناب انہاں نے وی فیصلہ کر لیا کہ اسی لاک ڈاؤن کراں گے، اور 20 تاریخ نوں ایہہ کر رہے نے سویڈن وچ لاک ڈاؤن۔ اور انہاں نے ایہہ ہی کہیا کہ لاک ڈاؤن جیہڑا ہے رات 10 وجے توں لے کے تے صبح تک مثلاً ہووے گا۔ خاص کر جیہڑے ریسٹورنٹ، باراں اور کلب، انہاں تے عوام کٹھی ہوندی ہے، تے اس دی وجہ توں 20 تاریخ نوں لاک ڈاؤن کر رہے نے سویڈن وچ۔ تے لاک ڈاؤن they جناب تہانوں پتہ ہے نقصانات وی کافی ہوندے نے۔ اپنے دیش وچ ہووے نا بندہ تے ہور حساب ہوندا ہے۔ اگر او نہیں وی کم تے جا رہیا، کوئی اپنا گزر بسر ہو جاندا ہے۔ اور باہر جیہڑا ہے او بہت مشکل ہوندا ہے۔ تہانوں پتہ ہے اتھے کرائے، روٹی پانی دا، کھان پین the حساب کتاب، مارکیٹاں تے کافی سارے خرچے ہوندے نے۔ او جیہڑے باہر رہندے نے انہاں نوں بخوبی پتہ انہاں چیزاں دا، تے او فیر ظاہر ہے ساڈے واسطے اچھا نہیں ہوندا ایہہ چیزاں۔ تے اللہ تعالیٰ ہی ہے اس وبا توں سانوں جناب نجات ملے اور اسیں فیر اسے طرح ہی جکن پہلاں زندگی سی، اک دوسرے نال ملنا۔ ہن تے یقین کرو عوام، میں اکثر ویکھیا دوست، او اک دوسرے توں ملن توں وی چلے گئے نے۔ واہ، ظاہر ہے، پتہ جے بیماری ہی ایسی ہے۔ اور میں سویڈن دا ویکھیا سی دوسرے ملکاں دی نسبت، کیونکہ اتھے انہاں نے لاک ڈاؤن نہیں سی کیتا۔ اوہدی وجہ ایہہ وی ہے، انہاں نوں پتہ سی کہ لاک ڈاؤن اگر کراں گے نا، ملک تے بہت زیادہ اثر پیندا ہے۔ تہانوں پتہ ہے کاروبار اک مہینہ کوئی وی چیزاں بند رہن تے او بعد وچ اوپن ہوندیاں نے، او چیز نہیں رہندی، اوہدا کافی سارا مثلاً نقصان ہوندا ہے انہاں چیزاں دا۔ تے او لہٰذا انہاں نے پہلاں، حالانکہ اک سال ہون نوں آ گیا ہے کرونا وائرس دا، اور انہاں نے پہلاں وی لاک ڈاؤن نہیں سی کیتا، انہاں نے خود ہی احتیاط کیتی سی۔ گورنمنٹ دے دفتر اور مین جیہڑے بینک وغیرہ نیں، اوہناں وچ ایہناں نے 2 میٹر دا، بندیاں اگر جانا وی اے، 2 میٹر دا اوہناں نے فاصلہ رکھیا سی۔ سارے کدھرے ای خیر اس طرح سی۔ بہرحال بہت گھٹ جیہڑے نیں نا ایتھے کیس سامنے آئے سی۔ تے لہٰذا ہن جیہڑے ایس ٹائم سویڈن وچ کیس آئے نیں، اوہ جناب ہلاکتاں دے کیس 6000 توں اتے نیں، اور باقی جیہڑا اے دوسرے کیس سامنے آئے نیں، اوہ 1,70,000 دوسرا کیس آیا اے۔ تے سویڈن دی جیہڑی آبادی اے، اوہ تقریباً 1 کروڑ توں اتے۔ اور اگر تسی ایتھے آندے او نا، تہانوں میں تقریباً 2-3 سال ہو چلے نیں مینوں۔ اور جیہڑا سویڈن وچ تقریباً میں ویکھیا زیادہ تر غیر ملکی نیں۔ اگر میں ٹرین وچ سفر کر رہیا تے تقریباً مینوں دو تن سویڈش نظر آون گے، اپنے سامنے جیہڑے 15-20 بندے بیٹھے ہوندے نیں، تے باقی سارے تقریباً غیر ملکی ہون گے۔ اوہناں چ بلغاریہ اے، صومالیہ اے، لتھوینیا اور چلی اور کافی سارے ملک نیں، مثلاً زیادہ تر غیر ملکی نیں، ایہناں دے اپنے جیہڑے نیں بہت گھٹ ہوندے نیں۔ اور میں جتھے جاب تے جانا کنسٹرکشن تے، اوتھے وی میں تقریباً ایہہ ای ویکھیا، زیادہ تر غیر ملکی ہوندے نیں، بہت گھٹ سویڈش ہوندے نیں۔ تے باقی جناب اللہ خیر کرے تے ایس وبا توں نجات ملے۔ اور جناب ایتھے سویڈن دا ویدر ہمیشہ ای کول رہندا اے، بہت زیادہ۔ اور ایہہ ویکھ رہے او، تہانوں نظر آ رہیا ہر پاسے ایہہ دھند جیہی پئی اے۔ اور سردیاں تقریباً موسم ایتھے دا انجے ای ہوندا اے۔ تے لو جی دوستو، ایہہ سی نویں خبر، میں کہیا چلو دوستاں نال شیئر کر دیواں۔ اور انشاءاللہ بہت جلد نواں ویڈیو لے کے حاضر ہوواں گے۔ دعاواں چ یاد رکھیو تے رب سوہنے دے حوالے۔